بسم اللہ الرحمن الرحیم۔ لوڑ پئی تے کھلیاں اکھیاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ایہہ فقرہ شکیل جٹ دی موت بارے، اللہ جنت جگہ دے، ایڈے سوہنے گبھرو، اینے سوہنے کبڈی دے پلیئر نوں، جیہنے پاکستان دا نام کئیاں ملکاں چ روشن کیتا، کبڈی دے ورلڈ کپ کھیڈے، انٹرنیشنل پلیئر سی۔ اللہ اوہدی قبر تے رحمت کرے۔ اللہ اوہدی قبر نوں جنت دے باغاں چوں اک باغ بنائے۔ شکیل جٹ دی موت بڑے جیہے لوکاں دیاں اکھاں کھولیاں، لیکن پاکستان دی کبڈی فیڈریشن نوں جیہڑا ذرا جنی وی شرم نہ آئی۔ اک جوان پلیئر جیہڑا کہ اللہ نوں پیارا ہو گیا، جیہڑی کہ گراؤنڈاں دی شان سی، ایہناں پلیئراں دے نال کھیڈدا رہیا سی۔ اودھروں اوہدا جنازے the time سی تے اودھروں فائنل میچ ہو رہیا سی کبڈی دا، ہاں، نیشنل دا۔ ایہہ میچ ڈیلے وی کیتا جا سکدا سی۔ تے لیکن انتہائی افسوس دی گل ایہہ وے کہ پورے میچ چ کمنٹری چ اک واری وی شکیل جٹ دی موت دا کسے ذکر وی نہیں کیتا۔ انڈین کمنٹری ویکھی میں اک ٹورنامنٹ دی، اوہ حالانکہ ذکر کر رہے نیں، لیکن شکیل جٹ دی موت دا پاکستان دی کبڈی چ کسے نے ذکر نہ کیتا۔ نہ ہی کھلاڑی جیہڑے سن اوہناں وی میچ نوں پریفر کیتا تے جنازے چ جانا جیہڑا یا شرکت کرنا جنازے چ، اوہ مناسب نہ سمجھیا۔ پوری عمر لنگھ گئی شکیل جٹ دی ماں دی، پتر دی کوڈی والے بیلیاں والی روٹی پکاندیاں۔ ہاں امی، میرے کوڈی والے یار آ رہے نیں۔ تے جدوں جنازے the time آیا، کوڈی والے یاراں نوں میچ دی پے گئی۔ بڑی افسوس دی گل اے تے پاکستان کبڈی فیڈریشن دی ایہہ مطلب بڑی عجیب حرکت اے، جیہڑی کہ نہیں سی ہونی چاہیدی۔ اللہ پاک جنت جگہ دے۔ ایہہ پاکستان کبڈی دا بڑا وڈا نقصان اے، بڑا وڈا سانحہ سی شکیل جٹ والا۔ اللہ اوہدے ماں باپ نوں صبر دے، ایڈا سوہنا پتر ٹر جے۔ پتر پتر ہی ہوندا، جیہو جیہا وی ٹر جے، صبر تے نہیں ہوندا۔ اک اللہ کول دعا اے کہ اللہ صبر دے۔ اللہ پاکستان کبڈی فیڈریشن چ وی تھوڑا جیہا احساس پیدا ہوئے کہ جدوں ساڈا اک حصہ، اک پلیئر جیہڑا ساڈا حصہ سی، ساڈے ٹورنامنٹ، ساڈے گراؤنڈاں دی شان سی، اوہ ٹر گیا تے میچ تھوڑا بہت ڈیلے وی کیتا جا سکدا سی۔ تے اللہ ایہناں کھلاڑیاں نوں وی تھوڑی جیہی عقل دے کہ تہاڈا کولیگ جیہڑا تہاڈے ایہناں گراؤنڈاں چ تہاڈے نال کھیڈدا سی، اوہدا جنازہ سی تے تسی بھنگڑے پا رہے جے یار، کچھ تے احساس ہوندا اے۔ اللہ شکیل جٹ نوں جنت جگہ دے۔